بابا جی، اوہ شعر سناؤ ہاں۔ میں تے جیہدے کول وی سنیا، اوہنے وچ بابے قسور مند ہوراں دا ای ناں لیا اے۔ تے اونج بابے قسور مند ہوراں دا اوہ شعر، نہیں ستا اٹھے تے کوئی نہیں خوش ہوندا۔ اوہ گل ایہہ وے بئی جلال پور جٹاں اے نا جیہڑا، جی۔ اوتھے گلزار ہویا اے۔ جی، جی۔ اوہنے شعر ایہہ بنائے اے۔ تے عام طور بندے جیہڑے نیں نا، ایہہ بابے دے شعر خراب کردے نیں پئے۔ جی، جی۔ ایس ماریاں اک بابے دا شعر جیہڑا وے، اوہ دوجے شاعر دا ناں لے چھڈدے نیں، تے جیہڑا دوجے شاعر دا ہووے دل چ، تے بابے دا ناں لے چھڈن۔ انجے ای گل اے، انجے ای۔ تے میری گلے ول پتر خیال کرنا وے، ایہہ جیہنوں سمجھ نہ آوے، اوہ مینوں دوبارہ فون کر سکدا اے، آکھ سکدا اے بئی بابا جی تہاڈی سمجھ نہیں آئی گلے دی، جیہڑی دی نہ آوے میں سمجھانے نوں تیار آں۔ اوہدے وچ گل ایہہ پئے کرنے آں بئی نکھیڑا ایہہ کرنا اے بئی ایہہ گلزار شاعر ہویا وے جلال پور جٹاں دا۔ جی۔ تے اوہنے فرمایا بئی ستا ٹھائیے تے راضی نہیں رہندا، بڑے ستے جگا کے ویکھیا اے، بنا مطلبوں کوئی نہیں یار بندا، کئی یار بنا کے ویکھیا اے۔ اللہ ہو دی آواز جیہا نہیں مزہ کوئی، بڑے واجے وجا کے ویکھیا اے۔ مسجد وی گھر رب دا اے، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ کسے آکھیا نہیں مینوں بہہ جائیں، آ متھا گھسا کے ویکھیا اے۔ طوطا چھڈیے تے اوہ اڈ جاندا، اوہنوں چوریاں پا کے ویکھیا اے۔ سپ ڈنگ مارن نوں نہیں رہندا، اوہنوں ددھ پلا کے ویکھیا اے۔ کتے جیہا نہیں وفادار کوئی، سکا ٹکر وی پا کے ویکھیا اے۔ در مالک دا کتا نہیں چھڈدا، بڑی وار تراہ کے ویکھیا اے۔ اوڑک چھڈنا جگ گلزار میاں، بڑی عمر میں ہنڈھا کے ویکھیا اے۔ واہ۔